اج 28واں سبق ہے انشاءاللہ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال، اور وہ ہے انگوٹھے چومنا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام کا نام نامی، اس میں گرامی آنے پر انگوٹھے چومنا کیسا ہے؟ تو اس سلسلے میں امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، چونکہ کل آپ احباب دی اس جامعہ مسجد دے اندر فہم دین کورس دی مرکزی نشست ہے، اور جس دے اندر بڑے بڑے ججد علماء شہر اقبال دے ماشاءاللہ تشریف لے آ رہے نے، اور جنہاں وچوں ماشاءاللہ صاحبزادہ پیر سید فرخ شاہ صاحب دامت برکاتہم القدسیہ، جانشین حضور شیخ الحدیث و تفسیر استاذی و استاذ العلماء علامہ صاحبزادہ حامد رضا صاحب دامت برکاتہم القدسیہ اور دیگر بزرگ علماء الحمدللہ کل اس ٹائم آپ احباب دی اس مسجد دے اندر انشاءاللہ ہون گے، اور مسجد دی رونق نو بھی انشاءاللہ دوبالا کرن گے۔ اور ویسے بھی حضور فرمایا علماء حقہ جڑے نے او انہاں دی زیارت کرنا بھی بڑا درجہ رکھدا ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میری امت دے جڑے وارث نے وہ میری امت دے علماء نے۔ تو دوستو عزیزو بزرگو، اج دا ٹاپک، اج دا عنوان میں شامی جلد 2 باب الاذان صفحہ نمبر 270 دے حوالے نال آپ احباب دے سامنے روایت کرن لگا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ان النبی صلی اللہ علیہ وسلم انہو قال من سمع اسمی فی الاذان ووضع ابہامہ علی عینیہ فانا طالبہ فی صفوف القیامت وقائدہ الی الجنت۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جو شخص اذان دے اندر ساڈا نام سن کے انگوٹھے اپنیاں اکھاں نال لائے گا چوم کے، حضور کی فرمایا قال من سمع اسمی، جیڑا ساڈا نام مبارک چوم کے نہ فل آذان، اذان دے دوران ساڈا نام سن کے تے محبت نال عقیدت نال او چوم کے اکھاں نال لائے گا، حضور فرمایا اس نو قیامت والے دن کی فی صفوف القیامت، فرمایا میں ان اس قیامت والے دن صفاں چوں کڈ کے انہوں تلاش کراں گا۔ فرمایا میں اپنے اس غلام نو قیامت دیاں صفاں چ تلاش کراں گا۔ گویا کہ قیامت والے دن منظر اے ہوئے گا، قیامت دیاں جناب والا صفاں جناب والا صف در صف جناب والا ماحول ہوئے گا، تے حضور بے چینی دے نال محبت نال عقیدت نال اس چاہت نال ویکھن گے کتھے ہے میرا وہ غلام جڑا محبت نال اذان چ کلمات سن کے انگوٹھے چوم کے اکھاں نال لاندا رہیا ہے۔ پھر اس غلام دا پروٹوکول قیامت والے دن کتنا ہوئے گا، کی شان حضور دے اس غلام دی ہوئے گی، کی مقام حضور دے اس جناب والا امتی دا ہوئے گا۔ حضور فرمایا کہ جیڑا شخص جیڑا میرا امتی میرا نام اذان چ سن کے تے انگوٹھے چوم کے اکھاں نال لائے گا، انہوں پروٹوکولے دماں گا، انہوں شانے دماں گا۔ فرمایا میرے نزدیک کو اس قدر عزت والا میرا امتی ہوئے گا۔ فرمایا قیامت والے دن جدوں ہر کوئی پریشان ہوئے گا، فرمایا میں اس وقت بھی انہوں اپنی رحمت نال نوازاں گا۔ حضور فرمایا میں انہوں مایوس نہیں ہون دماں گا۔ حضور کیویں؟ فرمایا قیامت دیاں صفاں چوں کڈ کے نا وقائدہ الی الجنہ، اپنی سرپرستی دے اندر اپنے اس امتی نو جنت لے جاواں گا۔ حضور فرمایا اپنی سرپرستی دے اندر میں اپنے اس امتی نو جنت لے جاواں گا۔ میرے دوستو، میرے عزیزو، میرے بزرگو، اس حدیث مبارکہ تو پتہ چلیا اذان دے وقت حضور انور صلی اللہ تعالی علیہ وسلم دا نام سن کے انگوٹھے چومنا بہت بڑی فضیلت ہے، اور بہت سارے ایسے معاملات نے
کئیاں نوں تے انج مروڑ ہوندی ہے نا تے کئی انج نکاحت دا شکار ہو جاندے نے ہیں تے عقیدہ بھی ہوندا ہے تسلیم بھی کردے نے لیکن او جناب والا بڑا نکاحت دا جناب والا او شکار ہو جاندے نے تے تھوڑی دیر تو بعد جناب والا جدوں گھر جاندے نے تے جناب والا چھوٹا بیٹا جدوں آندا ہے نا سامنے بیٹی آندی ہے پوتا آندا ہے پوتی آندی ہے نواسا آندا نواسی آندی ہے تے جناب والا اس وقت نکاحت سارا کچھ دور ہو جاندا ہے بے اختیار پھر چومدے نے اور اے دلیل انہاں لوگاں دے واسطے بھی ہے کہ جناب والا جڑے آندے نے انگوٹھے چومنا کیسا ہے جی انگوٹھے چومنا کہاں لکھا ہے جی میں کہو جتھے لکھیا نا کہ پتر نو تے تھی نو چومنا میں کہا کدی آیا قرآن دے جن خیال اس وقت کہ میں پتر نو بوسا دین لگا میں اپنی آنکھاں نال متعدد آباب ایسے ویکھے نے کہ جنہ دے نزدیک پتہ نہیں حضور دا نام نامی اسم گرامی سن کے تے انگوٹھے چومنا کتنا بڑا جرم ہو جاندہ ہے لیکن اپنے بیٹے بیٹیاں نو چومن لگیاں ذرا حیا نہیں ہوندا ذرا خیال نہیں ہوندا کہ اے قرآن کی کیڑی آیت دا ترجمہ ہے اے کس حدیث دا مفہوم ہے جی بیٹا آئے تے انہوں چومو پتہ چلیا حضور دے نال وفا دا اے انداز نہیں اپنے گھر دا معاملہ آ جائے اپنا خون سامنے آ جائے تے بے اختیار چومنا اوے پیڑے آ نبی کریم دا نام نامی آئے تے محبت نال عقیدت نال چومیا کر اللہ دی عزت دی قسم ہے جملہ نوٹ کرے آجے حضرات اے جنہاں نو تو پیا چومنا ہے نا اے جنہاں نو تو بوسے پیا دینا ہے پتہ نہیں اینا تے اس وقت کتھے ہونا ہی تیرے کم آمن یا نہ آمن بلکہ دنیا تے یہ حالات کیسے آمن پر محبوب کریم دا نام نامی اسم گرامی محبت نال عقیدت نال چومیا کر اے دنیا تے بھی کم آنا ہی قبر و حشر نو بھی کم آنا ہی قبر و حشر نو بھی کم آنا ہی نبی کریم علیہ السلام دے غلاموں اس دی اندر گناہگاراں دے واسطے نبی کریم علیہ السلام دی طرف شفاعت دی خوشخبری ہے حضور دی محبت اندر سرکار دا نام نامی اسم گرامی سن کے انگوٹھے چوم کے اکھاں نہ لانا اے حضور دی طرفوں گناہگاراں دے واسطے شفاعت دی کی ہے خوشخبری ہے میرے دوستوں میرے عزیزوں میرے بزرگوں نبی کریم علیہ السلام دے غلاموں فقہ حنفی دی معتبر کتاب شامی ہے اس دے اندر لکھیا ہے کہ انگوٹھے چوم کے اکھاں نہ لانا کی یہ مستحب ہے کی لکھیا ہے مستحب عمل ہے اور پھر اگلا جملہ کہ جدو کہ انگوٹھے چومن دی فضیلت دے اندر ایک حدیث اس تو علاوہ بھی ہے کہ نبی کریم علیہ السلام دے پیارے یار غار مصطفیٰ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اذان ہوئی نا تے جناب والا حضور دا نام نامی اسم گرامی آیا تے حضرت ابو بکر صدیق نے عقیدت نال محبت نال ریت نال پریت نال کملی والے دا نام مبارک آنتے انگوٹھے چوم کے اکھاں نال لائے تو نبی علیہ السلام دے غلاموں نبی کریم علیہ السلام تک جدوں خبر پہنچی نا میرے یار نے اے عمل کیتا ہے میرے صدیق نے انج دا کام کیتا ہے تو میری سرکار فرمایا سنو غلامو جیڑا میرا شخص میرے پیارے دی اس ادانو ادا کرے گا جیڑا میرا شخص میرے ابو بکر دی اس سنت عمل کرے گا کل قیامت والے دن میری شفاعت ہو دیتے واجب ہو جائے گی کل قیامت والے دن میری شفاعت ہو دیتے واجب ہو جائے گی تو امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ویسے بھی بڑی معروف حدیث ہے نبی علیہ السلام نے فرمایا کہ تواڈے تے لازم ہے میرے خلفاء دی سنت میرے خلفاء دی سنت نو لازم پکڑنا فرمایا تو اڑے واسطے ضروری ہے امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس اعتبار دے نال بھی اگر ویکھیا جائے کہ حضور علیہ السلام دا نام نامی اسم گرامی سن کے محبت نال عقیدت نال انگوٹھے چوم کے اکھاں نال لانا اے حضور علیہ السلام دے حکم دے مطابق ہے کیوں ابو بکر پاک نے ایک کم کیتا تے حضور کی فرما رہے نے میرے خلفاء دی جڑی سنت ہے نا انہوں لازم پکڑ لو تو آڈے واسطے ضروری ہے او دے تے عمل کرنا تے پتہ چلے آئے حکم کی دے حضور دا
تے سنت کی دی ہے، عمل کس دا؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا۔ پھر آؤ میں اگلا جملہ آپ اب دی سماعتاں دی نظر کرنا۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، خصائص الکبریٰ میرے سامنے موجود ہے۔ میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، اس تو علاوہ تفسیر روح البیان دے اندر بھی ایک کلمات موجود نے۔ میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، حضرت آدم علیہ السلام دا معروف واقعہ، لیکن آؤ میں آپ اب دے سامنے یہ تفسیر روح البیان جلد نمبر 4 صفحہ نمبر 649 تے ایک کلمات موجود نے۔ کلمات کی نے کہ جس وقت جناب آدم علیہ السلام نے جنت دے اندر حضور دا پروٹوکول ویکھیا، حضور دا چرچا ویکھیا، حضور دا ذکر ویکھیا، تے آپ نو نا سرکار دی زیارت دا شوق پیدا ہویا، حضور علیہ السلام دی زیارت دا شوق پیدا ہویا۔ تے حضرت نبی کریم علیہ السلام دی زیارت دا جڑے ویلے شوق پیدا ہویا نا، تے انہوں نے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کیتی، التجا کیتی کہ آپ دا دیدار، حضور دا دیدار کروایا جائے۔ المختصر اللہ تعالیٰ دے حکم دے مطابق کی ہویا کہ دائیں ہاتھ دے انگوٹھے دے اندر نور ظاہر ہویا۔ کی ہویا؟ سرکار دا نور ظاہر ہویا۔ بھائی جی ایتھے تے سرکار دا نور ہونا بھی ثابت ہو رہا، وہ بھی جنت وچ۔ کتھے؟ جنت وچ۔ جملہ سنیا جے تاکہ نوکری مکمل کرا۔ حضرات ذیبکار دائیں ہاتھ مبارک دے انگوٹھے دے اندر جڑے ویلے نور سرکار دا ظاہر ہویا نا، تو حضرت آدم علیہ نبینا نے محبت نال عقیدت نال فوراً انگوٹھے چوم کے اکھاں نال لاوے، فوراً انگوٹھے۔ کتاب کی یہ تفسیر روح البیان جلد نمبر کی یہ 4 تے صفحہ نمبر 649 تے ایک کلمات موجود نے۔ اے انگوٹھے تے پائیا جناب آدم علیہ السلام بھی چومے نے، اے انگوٹھے حضور دا نا سن کے جناب ابو بکر بھی چومے نے، مولا عمر بھی چومے نے، نبی دے صحابہ عقیدت اور محبت نال حضور دے نام نامی سن کے انگوٹھے چومے نے۔ اسے واسطے جناب والا اس دور دے اندر بھی اس جناب والا عقیدے تے انہاں تعلیمات نو یاد رکھ کے عمل پیرا ہون والے اج بھی حضور دے غلام عقیدت اور محبت نال حضور دا نام سن کے پاویں اذان اندر ہوئے یا اذان تو علاوہ ہوئے، جدوں بھی سونے دا نا آ جائے محبت نال انگوٹھے چوم کے اکھاں نال لاندے نے۔ اگلا جملہ نبی کریم علیہ السلام دے غلاموں پتہ چلیا، بلکہ علماء فرماندے نے کہ جیڑا شخص نبی کریم علیہ السلام دا نام نامی اسم گرامی سن کے اذان بالخصوص اذان دے وقت اے انگوٹھے چوم کے اکھاں نال لائے گا، اللہ تعالیٰ دے گناہاں دی بخشش فرما دے گا۔ اللہ تعالیٰ دے گناہاں دی کتنا بڑا اجر ہے، چلیا تو سمجھیا ہی نہیں۔ حضور دا نا آوے تو نکاح دا شکار ہو جانا ہے، ہاتھ اٹھانا تیرے واسطے بڑا بوجھل ہو جانا ہے۔ اونج جناب والا دیگر معاملات جو مرضی تو کرے، کدی تینوں نکاح دا شکار تو نہیں ہویا جدو حضور دا نا آئے۔ حالانکہ سجے کھبے ماحول بھی ہو جانا ہے انگوٹھے چومن دا، لیکن ویکھ کے بھی تینوں اینا نہیں آیا نا تے میرے نبی دا آیا ہے۔ بھئی جنوں یہ بھی احساس پیدا نہ ہوئے چلو کلیاں سی حضور دا نا سنیا، لیکن اس چیز دا بھی جواب دینا پے گا قیامت والے دن۔ جو حضور پوچھ لیا بھئی سجے کھبے میرے عاشق تیرے سامنے میرا نا سن کے انگوٹھے چوم کے اکھاں نال لاندے رہے، تینوں کیڑی بیماری سی دس ہاں؟ چلے نہ دس دے اس وقت کی جواب دے گا؟ نبی کریم علیہ السلام دے غلاموں علماء فرماندے نے حضور دا نا چوم کے انگوٹھے چوم کے اکھاں نال لان والا اس قدر متبرک ہو جاندا ہے اللہ دے گناہ معاف فرما دیندا ہے، حضور دی شفاعت ہو دیتے واجب ہو جاندی ہے۔ اور پھر اگلا جملہ امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں دنیاوی طور تے علماء لکھ دے نے حضور دا نا سن کے اوے انگوٹھے چوم کے اکھاں نال لان والے نو دنیاوی طور تے فائدہ اے ہوندا ہے کہ او کدی اندھا نہیں ہوندا، او دیاں اکھاں نہیں ضائع ہوندیاں، او دیاں اکھاں ضائع نہیں ہوندیاں۔ یہی وجہ ہے جنہاں دنیا تے حضور دے اس محبت نو جناب والا نیڑے نہیں لگن دیتا، پھر جناب والا اکھاں دے مرض دے اندر مارے مارے پھر دے نے۔ آج نسخہ دینا
28ਵਾਂ ਸਬਕ ਹੀ ਫਾਹਮੇ ਦੀਨ ਕੋਰਸ ਦਾ, ਬਸ ਇੰਨਾ ਹੀ ਯਾਦ ਕਰ ਲੈ। ਜਦੋਂ ਵੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਂ ਆਣਾ ਬਸ ਮੁਹੱਬਤ ਨਾਲ, ਅਕੀਦਤ ਨਾਲ, ਰੀਤ ਨਾਲ, ਪ੍ਰੀਤ ਨਾਲ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਂ ਤੇ ਅੰਗੂਠੇ ਚੁੰਮ ਕੇ ਬਸ ਅੱਖਾਂ ਨਾਲ ਲਾ ਲੈਣੇ ਨੇ। ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬਨੀ ਇਸਰਾਈਲ ਦਾ ਬੜਾ ਮਾਰੂਫ ਵਾਕਿਆ ਹੈ। ਖਸਾਇਸੁਲ ਕੁਬਰਾ ਕਿਤਾਬ ਇਸ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਕਿ ਇੱਕ ਸ਼ਖਸ ਸੀ 100 ਸਾਲ ਤੱਕ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ? 100 ਸਾਲ ਤੱਕ ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ? ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਇਮਾਮੁਲ ਅੰਬਿया हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो 100 साल गुनाह कीते। अल मुख्तसर वक़्त आया, फौत हो गया। तो वक़्त दे नबी हज़रत मूसा अलैहिस्सलाम नू अल्लाह ने हुक्म फरमाया, मूसा जी बोला, फरमाया साडा यार फौत हो गया। की यार फौत हो गया साडा। तो मूसा उहदे गुसल दा, कफन दा इंतजाम करो, तो नमाज़े जनाजा भी पढ़ाओ, उहदी तदफीन तकफीन दे मामलात नू पूरा करो। अल मुख्तसर हज़रत मूसा अलैहिस्सलाम गए उस मुकाम ते, तो जनाबे वाला लोगों ने की कीता, उहदे फौत होने तो बाद उहनू रूड़ी ते सुट दिता। कित्थे? कित्थे? रूड़ी ते। ऐ हुण गौर करी, हुजूर दे नां दी कदर करन वालियां दी कीमत कितनी है। तेनू अजे तो एहसास नहीं होया, मरण दी देर है, सारा एहसास हो जाना, पर उस वक्त एहसास होया कोई फायदा नहीं होना। आज ही वक्त, आज ले उनकी पना, आज मदद मांग उनसे, कल ना मानेंगे क़यामत में अगर मान गया। उथे मनन दा की फायदा? अज मनन दा फायदा ही अज मन, वरना उथे मनन दा कोई फायदा नहीं होना। सुनो, मूसा अलैहिस्सलाम गए, वेख्या अल्लाह ने तो मैनू हुक्म फरमाया मेरा यार है, तो उहदी तदफीन ते तकफीन दा बंदोबस्त करो। तो मैं कि वेखना पिया, लोकां ते मरण तो बाद इनू रूड़ी ते सुट दिता। अच्छा, जिस वक्त मूसा अलैहिस्सलाम उस रूड़ी ते गए ना, तो उस बंदे नू वेख्या, तो आप वाल वेख के ना सज्जे खब्बे लोग सारे जमा हो गए। तो मूसा जी की करन लगे हो? फरमाया आर्डर आया है, इहदी तदफीन तकफीन दे मामलात करने ने, नमाज़े जनाजा भी करनी है। तो लोग आखन मूसा जी ये की करन लगे हो? ये तो बंदा ही बड़ा गुनाहगार, ये तो बंदा ही बड़ा गुनाहगार, इस कदर इसते गुनाह, इस कदर इसते पाप। लोगों ने ये गुनाहां दी वजह तो नफरत करके रूड़ी ते सुट दिता। अच्छा, रब नू पुछना, मूसा अलैहिस्सलाम गए कोई तूर ते, रब नाल काल मलाई, गल जनाबे वाला कीती, या अल्लाह तू आंदा मेरा यार है, लोग आंदे ने गुनाहगार है। या अल्लाह तू आंदा मेरा यार है, तो लोग आंदे ने गुनाहगार है, वजह की है, माजरा की है। अल्लाह फरमाया, ए मूसा लोकां ते गुनाह वेखे नहीं दे, पर मैं एक दी अदा वेखी है, उस वजह तू मैनू यार बनाया, तो मैं इहदे गुनाह नहीं वेखे, मैं इहदी उस अदा दी वजह तू मैं इहदे गुनाह माफ कर दिते ने। या अल्लाह केड़ी अदा? फरमाया ए मूसा, ए मेरे प्यारे कलीम, ये जदों भी तेरे ते नाज़िल होने वाली किताब पढ़दा सी ना, भावें गुनाहगार सी, भावें सियाकार सी, ए मेरे प्यारे मूसा, ए जदों भी तौरात खोल के पढ़दा सी, ते तौरात विच जिथे भी जदों भी मेरे आखिरो ज़मान नबी, मेरे महबूब करीम, राऊफ और रहीम, इमामुल अंबिया, ताजदार खत्म नबुव्वत, इमामुल अंबिया हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदा नामे नामी इसमें गिरामी आंदा सी। ए मूसा, ए अकीदत ते मोहब्बत नाल बस मेरे सोने दा नाम वेख के ओनू चुम्मी जांदा सी, मेरे सोने दा नाम चुमदा रहा मुहब्बत नाल, अकीदत नाल। फरमाया जदों सोने दे नाम दा इन्ने ना या कीता, सोने दा ना चुमन वाला मेरे नजदीक इस कदर मुकाम हो गया उसदा कि फरमाया भावें गुनाहगार सी, लेकिन मैं दे गुनाह नहीं वेखे, इहदी इस अदा नू वेख के अपना यार बना लिया। ते अंदाजा लगाओ, मूसा बनी इसराइल दा शख्स होवे ते 100 साल गुनाह करने वाला होवे, दोस्तों 100 साल तक गुनाह करता रहे, ते फिर हुजूर दे नामे नामी दा अगर वह हया करे तो रब उहदे गुनाह भी माफ कर दे, फिर उदू अपना प्यारा भी बना ले, ओदी बख्शिश भी फरमा ले। फिर वक़्त दे नबी नू रब हुक्म करे कि ए मेरे प्यारे नबी चल मेरे इस यार दी तदफीन ते तकफीन दा बंदोबस्त करो, ते नाले नमाज़े जनाजा दा ऐलान करो।
اگر بنی اسرائیل دا شخص حضور دے نا دا حیا کرے، حضور دے نا نو چومے، او دا اے مقام ہے، تو حضور دا کلمہ پڑھنے والا جدو حضور دے نا دا حیا کرے گا، او دا کس قدر مقام ہوئے گا؟ اندازہ لگاؤ۔ دعائے اللہ محبوب دے جوڑیاں دا صدقہ سانو بھی اے فیضان نصیب فرمائے، دنیا تے رہیے تے حضور دے ذات، حضور دے نام ہر اعتبار دے نال سانو اللہ حیا کرن والا، احترام کرن والا بنائے۔ اے ویکھو نا کل جڑا مسجد نبوی شریف دے اندر جناب والا تماشا لگا ہے کہ نبی علیہ السلام دی بارگاہ پاک دا ادب بھی ملوز خاطر نہیں رکھیا، حالانکہ اللہ کی فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، حالانکہ انہاں لوگوں نو پتہ ہوندا۔ اندازہ لگاؤ ایک لیڈر دی جناب والا محبت اندر کائنات دے سب تو بڑے لیڈر دی بارگاہ دی عزت اور احترام دیاں دجیاں اڑا دیتیاں گئیاں۔ اللہ تعالیٰ محبوب کریم علیہ السلام دا وسیلہ سمجھ عطا فرمائے۔ اللہ اونا لوگاں نو جس انداز نال اونا تماشا لگایا ہے اجتماعی طور تے اونا نو توبہ کرن دی توفیق عطا فرمائے۔ کیوں؟ شرعی مسئلہ ہے، علماء دا فتویٰ بھی آگیا الحمدللہ کہ اونا لوگاں تے شرعی طور تے اجتماعی توبہ واجب ہے۔ اللہ تعالیٰ توفیق عمل عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔ الصلاۃ والسلام